5, 4, 3, 2, 1, go! میرے نبی نے فرمایا علی اے ابو جان دے روپیے نہیں دے اے ابو لہب دے روپیے نہیں دے اے فلانے دے روپیے نہیں دے لو نالے مانتے نہیں سی نالے روپیے نبی کو رکھن دے میرے نبی نو کافر لوگ سن جڑے سب سے پہلے کافر صادق تے امین آکھیا بندہ تے وہ ہوندا ہے جدی دوسرے بھی صفتاں کردا اس واسطے میں نے کہنا حضرت علی دے بقول شاعر بولیا دیکھی کہندا عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں عشق سرکار کی ایک شمع جلا لو اور دل میں
چل رہی ہے اس بدر میدان چ ٹھنڈی ہوا چل رہی ہے وہ جڑی ہوا فرشتیاں دے پراں دی ہوا آندی ہے اوتھے 313 مسلمان سن ادھر کافر سی 1000 کافر کنے سن 1000 تے مسلمان بولو جی مسلمان کنے 313 تے کافر کنے 1000 بندہ کافراں دا سامان بھی بہتا گلا بھی بہتا موٹے تازے بھی تگڑے لیکن مسلمان
ہاتھ کھڑا کرنا ہے جڑا عاشق رسول صحیح ہے 2 ہاتھ کھڑے کرے گا مجھے یقین نعرہ تکبیر تکبیر عیسیٰ حیداری ہاتھوں جو فرمائے کھڑے تھے ایک طرف ختم رسل کے ماننے والے یہ لشکر ساری دنیا سے نوکھا تھا نرالا تھا جس لشکر میں تلواراں تے ناز نہیں سی گھوڑیاں تے ناز نہیں چھریاں تے ناز نہیں شاعر کی کہہ رہا ہے ضرورت جو فرمایا جی کھڑے تھے ایک طرف رب حبل کے ماننے والے کھڑے تھے ایک طرف ختم رسل کے ماننے والے یہ لشکر ساری دنیا سے نوکھا تھا نرالا تھا تو اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا نہ تیغ تیر پر تکیا نہ خنجر پر نہ بالے پر نہ تیغ تیر پر تکیا نہ خنجر پر نہ بالے پر بھروسہ تھا ایک سادہ سی کالی کملی والے 313 صرف ویکھتے سن ساڈے سرکار علی ویکھدے پے جو سونے ساڈے کول تے ککھ نہیں لو جی جنگ شروع ہو گئی جنگ شروع ہو گئی رب نے فرمایا فرشتیو تیار ہو جا ذرا اور کمانڈو جیکٹا پا لو تے اسلحہ بھی عرشاں تو لے جیو اسلحہ بھی عرشاں تے لے جیو اے محبوب کائنات دے غلاماں کو اسلحہ نہیں ذرا اسلحہ اتنے ہی لے کے آنا ہے آخیا میدان بدر اندر چلے جاؤ اے شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ ہم مدارج النبوت کے اندر نقل فرماندے نے کہ ایک انصاری بندہ ہے دوڑا ایک کافر دے پیچھے سبحان اللہ اور جی بولے ہمارا ایک انصاری بندہ دوڑا ایک کافر دے پیچھے ہے کافر دے پیچھے دوڑا حالے جڑا کوئی چاقو ہے کوئی کھنڈا جہا پھڑیا گا وہ کرنا سی نا کم ہے لگا نا جس ویلے کم ہونا ہے اگر تے اس انصاری دا ہالے ہاتھ نہیں اٹھیا ہے تے کافر ڈگ پیا کافر ڈگ پیا وہ منہ پاٹ گیا ڈون ٹوٹ گئی تھان تے مر گیا ہے وہ کہندا یار گل کادی ہوئی بندہ کچی زمین تے ڈگا ہے ریتلی تے چلو سٹ لگ جانا وکھری گل ہے مرنا تے نہیں سی نا چاہیے اس بندے نے جنگ چھڈی ہے تے نبی دے کول چلا گیا ہے جو دیکھیا سی واقعہ سارا جا کے مدینے والے نے بیان کر دیتا عرض کیتی سونیا میں انصاری دوڑا جناب کافر دے پیچھے حالے ماریا نہیں وہ پہلے ہی مر گیا ہے وہ دھون ٹوٹ گئی وہ لتاں ٹوٹ گئیاں اور میرے نبی نے فرمایا غلامہ فکر نہ کر وہ تیسرے آسمان پہ فرشتہ سی اللہ نے فرمایا کہ میرے نبی دے غلام کو اسلحہ کٹ کے یہ وار کرن تو پہلے بندہ مرنا چاہیے غلام میرے وار کرن تو پہلے بندہ مرنا چاہیے وہ آسمان سوم تو فرشتہ آیا سی جن نے تیرے وار کرن تو پہلے بندے دے ٹکڑے کر کے رکھ دیتے اور نبی لڑدا جنگ پیا تے تیسرے آسمان دی خبراں رکھدا پیا ہے تیسرے آسمان دی خبراں ہے مدینے والا رکھدا پیا ہے تو فرماؤ لو جی چل دیا اسی طرح صحابی کہندے نے لو جی پر اسی طرح ہی کسے دیکھیا کہ حملہ ہویا کسے دی اکھ نکل گئی کسے دی باہ ٹوٹ گئی کسے دی دھون ٹوٹ گئی کسے دی لت کٹی گئی ہے صحابیاں نے جا کے رج کیتی سونیا واقعہ کی آخیا اللہ نے 3000 فرشتے نازل فرمائے دے سانے ہے کہ نبی دے غلاماں دا نہ ہی ہونا چاہیے کم تساں پائی جانا آخیا نہ ہی ہونا چاہیے مصطفیٰ دے غلاماں دا صرف یہ میدان بدر چ مدینے والے دے غلام آئے نام لگے نمبر انہوں نے ہونے چاہیے کم تساں پاؤنا چاہیے تساں پاؤنا لو جی 2 بچے ایک دی عمر 9 سال ایک دی عمر 10 سال بخاری شریف دی حدیث ہے بخاری شریف دی حدیث بول لگا تو جو فرماؤ ایک دا نام معاذ ایک دا نام معوذ چلے گئے اپنے چاچے دے کول جا کے کہندے چاچا ابو جہل کتھے ہے آخیا تہاڈی 9-10 سال دی عمر تے تانوں ابو جہل نال کی تعلق کم پی گیا ہوئے آخیا چاچا اساں ارادہ کیتا ہے کہ ابو جہل نو مارنا اساں کیا کیوں ارادہ کر لیا آخیا تاں ارادہ کیتا ہے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو
यही गल होंदी है ना, होंदी है कि नहीं? कभी रिश्ता करन लग्या बच्ची का बच्चे ने भी सोचा कि बंदा नबी का गुस्ताख है या आशिक है, कभी ये भी देखा? तुसीं इहो ही वेखदे हो कि मुलाजम है पुलिस का, चल ठीक है दिओ कुड़ी, अल्लाह दी सुन। सब तो पहले वेख्या करो बंदा सुन्नी भी है या नहीं। रोटी तो रब ने जिन्नी लिखी दी उन्नी देनी है, भावें पुलिस च होवे ते भावें जनाब जेड़ा मर्जी अफसर होवे, रोटी जो रब ने लिखी है वो मिलनी है। पहले सब तो पहले तफ्तीश करिया करो कि जिहदे नाल रिश्तेदारी होने लगी है क्या वो मदीने वाले का गुलाम भी है कि नहीं है? करो करोगे कि तो बोलो हाथ खड़ा करो जेड़ा तफ्तीश करेगा, जेड़ा तफ्तीश करके रिश्ता करेगा। हाँ तो जो उची जरा हाथ संगल दी डाउन, संगल डाउन नहीं होना चाहिए। और कैमरे वाले सारे कैमरा फेर जरा कर, हाथ ना दे नोट कर। क़यामत वाले दिन जब फिल्म चले ते मदीने वाला इस फिल्म देखे तो फरमाए मेरे गुस्ताखाना भाई काट के हाथ खड़े ने, फरिश्तियों गवाह हो जाओ, इन्हां दे अगे मुहम्मद होवेगा, पीछे गुलाम होणगे। हां तो जो फरमाओ जरूरी गल तफ्तीश करया करो। लो जी दो बच्चे जिहदी उम्र कितनी सी, कितनी साल सी? 9 साल ते 10 साल। अपने चाचे को गए ते अबू जाल दा पता पुछदे पे ते ओदे चाचे ने हुण की आख्या को हफीज जलंधरी ने शाहनामा इस्लाम दे अंदर नकल फरमाया, कहंदा पुत्रो हिफाजत कर रहा है उसकी फौज का दस्ता। क्या पूरी फौज का दस्ता ओदे आले दुआले खड़ोता है, तुसीं निके निके न्याणे हो, तुसीं किस तरह जाओगे? हिफाजत कर रहा है उसकी फौज का दस्ता। 10 साल की उम्र वाला माज बोलिया तो की कहना चाचा दस्ता कब तक रोकेगा इजराइल का रास्ता? आप ऊंची बोलो यार सुभान अल्लाह। आप निके निके बच्चियां दी बारगाह मोहल्ला सलाम अकीदत पेश करोगे, बदरी शहीदां दे खदर वाले शहीद खड़ा हो जाएंगे। आप जो फरमाए ये दस्ता कब तक रोकेगा इजराइल का रास्ता? जो नौजवान आए ना दोए ते कहन लगे सोने असां भी जंग च जाना। एक दा कद वड्डा सी, एक दा छोटा सी। सरकार ने फरमाया जेड़ा वड्डा ना ये चले ते छोटे नूं रहन दिओ। छोटा कहंदा सोहणिया मरना मैं भी तेरे नां ते आ ते मैनूं छड्ड के ना जाओ। गल है जे बहुती गल है ते जिन्नू तुसां वड्डा आख्या ना इहदे नाल मेरा घोल कराओ। जे मैं इहनूं लिया ढा ते मैं जाना ही है, ते जे ढा गया फिर भी मैं जाना ही है। अच्छा सरकार ने फरमाया ठीक है भाई इन्हां दा घोल करा दो। अज पहलवानां दी कुश्ती हुंदी है कोई वक्त MPA आन के इनाम दिंदा है, कोई जनाब कोई MNA इनाम दे रहा है, कोई जनाब वक्त दा बड़ा वड्डा सदर इनाम दे रहा है। ओए यार बदर दे सियाबिए, ओए 9-10 साल दी उम्र दे पहलवाने, ओए तुहाडे मुकद्दर देख के ओए कायनात कुर्बान क्यों ना हो जाए? ओए जिन्हां दी कुश्ती कोई वक्त दा बादशाह नहीं देख रहा, ओए जिन्हां दी कुश्ती ओए अल्लाह का नबी देख रहा है। कुश्ती होने लगी, कुश्ती होने लगी, कपड़े लथ गए, कच्छे पाले पहलवानां ओए सक्के भरा आगे मैदान अंदर वड्डे ने लई छोटे नाल सलाम, छोटे ने थोड़ा जिहा हथ घुटिया, मुंह लाया कंन दे नाल ते की कहंदा हुण? कहंदा यार गल ये है कि तू ते आ गया पसंद ते हुण आपे ही ढट दी। और मेरा भी नंबर आ जाए कि जे आपे ही ढट दी। सुभान अल्लाह। पहुंची ने बोल छड़ो यार, आज जेडे पीछे बैठे ने ना नहीं बोलते सुभान अल्लाह, आज जेडे बरांडे च बैठे ने नहीं बोलते सुभान अल्लाह, आज जेडे बाहर वाले बरांडे च बैठे ने नहीं बोलते सुभान अल्लाह, आज जेडे मस्जिद के बरांडे च बैठे ना तुसीं भी बोल छड़ो। करके बोलो मैं तुम भी बोल छड़ सुभान अल्लाह, तू देखी जाना मेरे वाला सुभान अल्लाह की छल होनी चाहिए यार। आपको जो फरमाओ थे जो फरमाओ ज़हन हमें रखिया दे कुश्ती हो रही है, बोले दिया सलाम
تینوں میں رسول اللہ دا دشمن سمجھ کے مارنا سی لو جی توجہ فرما لو شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ لکھتے پے نے مدارج النبوت دے اندر کافراں نے اعتراف کیتا جنگ ختم ہو گئی اللہ نے مسلمانوں کو فتح دیتی رب نے قرآن اندر اس فتح دا ذکر فرمایا خبراں ہے مدینے والا رکھدا پیا ہے توجہ فرماؤ لو جی چل دیا اسی طرح صحابی کہندے نے لو جی پر اسی طرح ہی کسے دیکھیا کی کہ حملہ ہویا کسے دی اکھ نکل گئی کسے دی باہ ٹوٹ گئی کسے دی دھون ٹوٹ گئی کسے دی لت کٹی گئی ہے صحابیاں نے جا کے عرض کی سونیا واقعہ کی آکھیا اللہ نے 3000 فرشتے نازل فرمائے دے سانے ہے کہ نبی دے غلاماں دا نہ ہی ہونا چاہیے کم تساں پائی جانا ہے کیا نہ ہی ہونا چاہیے مصطفیٰ کے غلاماں دا صرف کہ میدان بدر چ مدینے والے دے غلام آئے نہ ہونا دا لگے ہے نمبر ہونا دی ہونے چاہیے کم تساں پاؤنا چاہیے تساں پاؤنا ہے لو جی دو بچے ایک دی عمر 9 سال ایک دی عمر 10 سال بخاری شریف دی حدیث ہے بخاری شریف دی حدیث بول لگا تو جو فرماؤ ایک دا نام معاذ ایک دا نام معوذ چلے گئے اپنے چاچے دے کول جا کے کہندے نے چاچا ابو جال کتھے ہے میں کہیا تہاڈی 9-10 سال دی عمر تے تانوں ابو جال نال کی تعلق کم پہ گیا ہوئے میں کہیا چاچا اساں ارادہ کیتا دے کہ ابو جال نو مارنا اساں کیا کیوں ارادہ کر لیا آکھیا تاں ارادہ کیتا ہے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے گالیاں دیتا ہے یہ محبوب باری کو چاچا اساں سنیا کہ ساڈے نبی نو گالاں کڈدا ہے اج جائے ہے نہیں جاسی ہے نہیں عمر کنی سی 9 سال تے ایک دی 10 سال جذبہ کی سی کہ نبی نو گالاں کڈدا چھڈنا ہے نہیں نبی نو گالاں کڈدا چھڈنا بولو نبی نو گالاں کڈدا چھڈنا نہیں نبی نو گالاں کڈدا چھڈنا ذرا اونچی بولو یار نبی نو گالاں کڈدا چھڈنا بولتے چھڈو یار اونچی تے بولو اے میں ساڈے نبی نو معاذ اللہ برا کرنا اینو چھڈنا نہیں تے اسی کی کرنے اسی جفے پائی پھرنے اسی جفے پائی پھرنے یہی گل ہوندی ہے نا ہوندی ہے کہ نہیں کدی رشتہ کرن لگیا بچی دا بچے دا یہ بھی سوچیا کہ بندہ نبی دا گستاخ ہے جہاں عاشق ہے کدی یہ بھی دیکھیا تسی ایہو ہی ویکھدے ہو کہ ملازم ہے پولیس دا چل ٹھیک ہے دیو کڑی اللہ دی سپرد سب تو پہلے دیکھیا کرو بندہ سنی بھی ہے کہ نہیں روٹی تے رب نے جنی لکھی دی اونی دینی ہے پاویں پولیس ہوے تے پاویں جناب جیڑا مرضی افسر ہوے روٹی جو رب نے لکھی ہے او ملنی ہے پہلے سب تو پہلے تفتیش کریا کرو ہے کہ جدے نال رشتہ داری ہون لگی ہے کیا او مدینے والے دا غلام بھی ہے کہ نہیں ہے کرو گے اگے تو اور بولو ہاتھ کھڑا کرو جڑا تفتیش کرے گا جڑا تفتیش کر کے رشتہ کرے گا ہاں تو جو اونچی ذرا ہاتھ سنگل ڈاؤن سنگل ڈاؤن نہیں ہونا چاہیے اور کیمرے والے سارے ال کیمرہ پھیر ذرا کر ہاتھ نہ دے نوٹ کر ہے قیامت والے دن جب فلم چلے ہے تے مدینے والا اس فلم نو ویکھے تو فرمائے اے میرے گستاخاں نال بھائی کاٹ جو ہاتھ کھڑے نے فرشتوں گواہ ہو جاؤ انہاں دے اگے محمد آوے گا پیچھے غلام ہون گے ہاں توجہ فرماؤ ضروری گل تفتیش کریا کرو لو جی دو بچے جی عمر کنی سی کنی سال سی 9 سال تے 10 سال اپنے چاچے کو گئے تے ابو جال دا پتہ پوچھتے پے نے تے او دے چاچے نے ہن کی آکھیا کو حفیظ جلندری نے شاہ نامہ اسلام دے اندر نقل فرمایا کہندا پترو حفاظت کر رہا ہے اس کی ایک فوج کا دستہ کیا پوری ایک فوج دا دستہ او دے آلے دوالے کھڑوتا ہے تسی نگے نگے نیانے ہو تسی کس طرح جاؤ گے حفاظت کر رہا ہے اس کی ایک فوج کا دستہ 10 سال کی عمر والا معاذ بولیا تو کی کرنا ہو چاچا دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ اونچی بولو یار سبحان اللہ نکے نکے بچیاں دی ہے بارگاہ محلہ سلام عقیدت پیش کرو گے ہے بدری شہیداں دے ہے تے بدر
یہ قصبہ کب تک روکے گا اسرائیل کا راستہ؟ جدو نوجوان آئے نا دوئے تے کہن لگے سونے اساں بھی جنگ چ جانا ہے. ایک دا قد بڑا سی ایک دا چھوٹا سی. سرکار نے فرمایا جڑا بڑا نا اے چلے تے چھوٹے نو رہن دیو. چھوٹا کہندا سونیا مرنا میں بھی تیرے نا تے ہے تے منو چھڈ کے نہ جاؤ. گل ہے جے بہتی گل ہے تے جنوں تساں وڈا آکھیا نا ایدے نال میرا گھول کراؤ. جے میں نو لیا ٹا تے میں جانا ہی ہوں ہیں تے جے ٹا گیا تے پھر بھی میں جانا ہی ہوں. اچھا سرکار نے فرمایا ٹھیک ہے بھائی انہاں دا گھول کرا لو. ہیں اج پہلواناں دی کشتی ہوندی ہے ہیں کوئی وقت دان پیے آن کے انعام دیندا ہے ہیں کوئی جناب